موجود ہوئے ہمیں وقت ابو جہل تے عتبہ تے شیبہ ہوئے جس ٹائم اس کا پیچا اسلام دے نال بندا ہے جس ٹائم اس کا سامنا اسلام دے نال ہوندا ہے وقت اس اسلام نست و نابود کر دیندا ہے اسلام غالب آ جاندا ہے اسلام نو مٹاون والے مغلوب ہو جاندے آج تحریک لبیک کے نال بھی کچھ ایسا سلوک کیتا جاتا ہے لیکن الحمدللہ قیامت تک چونکہ تحریک لبیک یا رسول اللہ حق دے اوتے جماعت ہے ساڈا مقصد کوئی کرسی نہیں ساڈا مقصد کوئی عزت اور شہرت نہیں تحریک لبیک دا ہی کوئی منشور ہے حضور دا دین تخت دے اوتے آ جائے ملک پاکستان دے وچ اسلام نفاذ اسلام نافذ ہو جاوے اگر کوئی آخدا کہ دیکھو جی مولوی ووٹاں دے وچ اٹھی پے مولوی ہن سیاست کرنا چاہندے ہیں اساں سیاست نہیں کردے تساں اگوں آ جاؤ اساں پیچھے کھڑو گے لیکن شرط ملک پاکستان دے وچ اسلام دا نفاذ شرط حضور دا دین تخت دے اوتے لیاون اے نہیں حکمرانی تواڈی ہوے وقت جڑے چور ہوے راتی راتی انہاں نوں ویزے لوا کے باہر کڈا جاوے غازی ممتاز حسین قادری نوں تخت دار دے اوتے لٹکایا جاوے اے نہ اسلام ہے نہ پاکستان ہے پاکستان تواڈی بدماشیاں واسطے حاصل نہیں کیتا گیا ہے ہن او بدماشی سینہ زوری نہیں چلدی انشاءاللہ تحریک لبیک ڈنڈکے دی چوٹ دے اوتے اپنے مطالبات بھی منوائی سی اور ڈنڈکے دی چوٹ دے اوتے حضور دا دین تخت دے اوتے لیا سی انشاءاللہ انشاءاللہ میں انتہائی شکر گزار ہاں ساڈے انتہائی محترم المقام تحریک لبیک یا رسول اللہ دے نائب امیر حضرت علامہ مولانا غلام دستگیر صاحب عزیز شرف اور سرپرست اعلیٰ جناب بھائی محمد اکمل صاحب جنہوں نے خیرپور کے اندر تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موٹر سائیکل ریلی بسلسلہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا انعقاد کیتا اور الحمدللہ انہوں نے انتھک کوشش کی تھی باطل دا مقابلہ کیتا اور باطل دی اکھ دے وچ اکھ پا کے دسا ہے اسا ریلی دا انعقاد دا الاؤنسمنٹ کیتا ہے تے ریلی کرواونی ہے انشاءاللہ تحریک لبیک نو کوئی دنیا دی طاقت نہیں روک سکتی کیوں تحریک لبیک دا منشور پتیزہ ہے تحریک لبیک دا مشن ہی کوئی کہ حضور دا دین تخت دے اوتے آ جائے آپ احباب دیکھو یہ ریکویسٹ درخواست ہے کہ تساں حضور دے نال محبت کرو حضور دے نال وفا کرو حضور دے نال عشق کرو اور تاریخ گواہ ہے اگر تسی حضور دے نال عشق کردے نہیں تا تاریخ تواڈے اس کردار نوں چھپاونا نہیں تاریخ تے قلم نے تواڈے اس کردار نوں سنہرے حروفاں دے نال لکھنا ہے ہاں اگر غازی علم الدین شہید نے حضور دی محبت دے وچ آ کے ناموس رسالت دے وچ کھڑے ہو کے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا آج تک تاریخ میں غازی علم الدین شہید دے نام کو روشن کیتا ہے اگر بھاویں کوئی غازی ممتاز حسین قادری ہوئے تے بھاویں کوئی عامر چیمہ ہوئے تے بھاویں کوئی علم الدین شہید ہوئے تے بھاویں حافظ قادر حسین رضوی ہوئے جڑے حضور دی ناموس تے حضور دی محبت واسطے کھڑے تے وقت بابا خادم حسین رضوی فرمائندے ہیں نا کہ تسی سائیں دا کام کرو سائیں کانڈ نہیں لگن دے اور جب یار سائیں کانڈ ہی نہیں لگن دے تے وقت سانو لکن دی کیڑی لوڑ ہے سانو بیل تے کھڑ دے وچ بڑھن دی کیڑی لوڑ ہے انشاءاللہ جانا تا او ہوندا ہے نا جڑا حق دے میدان دے وچ سینہ تان کے کھڑا ہوئے ہاں انشاءاللہ ساڈے تحریک لبیک دے جتنے بھی کارکنان ہیں ہاں وہ رکن شورا تو لا کے یوسی تے بار دے آخری کارکن تک دلیر ہیں تے بہادر ہیں وہ ایویں بہادر ہیں جی میں بابا خادم حسین رضوی انہوں دے دل دے وچ حضور دی عشق دی شمع جلا کے بھی زندہ باد یا رسول اللہ لبیک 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 احباب ذکر الحمدللہ ملک پاکستان دے اندر تحریک لبیک کا پلیٹ فارم چل رہی ہے کوئی ایسی پی پی نہیں کوئی ایسا حلقہ این اے نہیں جس کے اندر تحریک لبیک کا نیٹ ورک نہ ہوئے الحمدللہ ہونو وقت دور نہیں کہ ملک پاکستان کے اندر تحریک لبیک یا رسول اللہ
گلی گلی قصبہ قصبہ محلہ محلہ نگر نگر دے وچ تحریک لبیک تے جھنڈا تے کرین دا نشان موجود ہے ہن تو بال بھی آتے آیا آیا دین آیا ہن تو چھوٹے چھوٹے بال بھی گلیاں دے نعرے لیندے اسی اپنی اکھاں دے نال ڈٹھا گلیاں دے وچ چھوٹے چھوٹے بال کوئی شام دی ایکٹنگ کردا ہے تے کوئی سلطان رائی دی ایکٹنگ کردا ہے آج الحمدللہ بابا جی ایسا عشق دی روح پھونک کے گئے اور گلیاں دے وچ جڑے بال کھیلدے وے او یاد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اے حضور دا عشق دی تے اور کیڑی چیز ہے ساڈی قوم جڑی فنکار بندی تے ایکٹر بندی ہے گانے گاون والا نو ستار آکھدی ہے الحمدللہ اج او قوم بابے خادم دے نظریے دے پیچھے لگی ہوئی ہے او مجاہد مرد کلندر جڑا ویل چیئر دے تے چلدا قسم خدا دی اس نے پورے روئے زمین دے وچ حضور دے دین دے پیغام دیتا اور یار اپنا کیڑا ٹھیکا دا رشتہ ہے اے اج الحمدللہ پی پی 245 دی کتنی یوسیاں دے ذمہ داران عہدیداران اور کارکنان اج اکٹھے تہاڈا تے ساڈا کیا تعلق ہے تہاڈے تے ساڈی کیڑی رشتہ داری ہے اور اساں دا ایک دی شکل دے واقف نہیں آسے اج ایک پلیٹ فارم دے تے اکٹھا کیتے تے بابے خاتم دے نظریے اکٹھا کیتے ہاں جی انشاءاللہ تسی حضور دے نال محبت دا ثبوت دیو تسی تحریک لبیک دے نال کھڑے ہو جاؤ بابا مشکل وقت آندا ہے اے کیڑی گل اسی مکی بیجدے تے کوئی مشکل نہیں آندی دکانداری کردے مشکل نہیں آندی جانوراں دا کام کردے کوئی مشکل نہیں آندی زندگی دے کسی مرحلے دے وچ کوئی تنگی نہیں آئی بابا تنگیاں تے زندگی دے وچ آندی ہے نا جے دین دی خاطر اسی تھوڑی جی تنگی بول کے لئی جیل کٹ لئی اے کیڑی گل ہے یار جیل تے اساں زندگی دے کٹی ہے ساڈے اکابر جیل کٹ گئے ہاں جی اللہ دے نبی جیل کٹ گئے اسی یار کتنے خوش قسمت ہیں اسی دین دی خاطر ڈھکی جاوی اسی دین دی خاطر جیل چلے جاوی حضرت بابا خادم حسین غزنوی فرمایا نا او دسو تے صحیح ساڈا قصور کی ہے اساں تے تواڈے پتر نو نشے دے تے لایا اساں تے تواڈے پتر نو بھڑے کماں دے تے لایا اساں دسو تے تواڈے پتر نو حضور دے عشق دی گل دسی ہے اس گل نے تانوں ساڈا مخالف بنا دتا ہے الحمدللہ تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پرچم تا قیامت سر بلند رہے انتہائی شکر گزار ہے تمام یوسیز دے عہدیداراں جڑے تشریف لائے جنہوں نے کارکنان کو اکٹھا کیتا تمام دوست احباب جتنے تشریف لائے اللہ پاک تمام دے رزق وچ علم وچ عمل وچ برکت عطا فرماوے تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ساڈی رکن شورا اور امیر محترم حضرت علامہ مولانا حافظ سعد حسین غزنوی دامت برکاتہم القدسیہ دا سایہ ساڈے اوتے قائم دائم فرماوے وما علینا الا البلاغ اسلام دا صبح کے 10 لنگر شریف دا بڑا وسیع انتظام ہے حضور دے لنگر شریف سارے کے انشاءاللہ